پٹھی مت دا مطلب دساں؟ پٹھی مت دا مطلب دساں تے بھیڑی لت دا مطلب دساں، تے ہتھ وچ ہتھ تے دے دتائی، ہتھ وچ ہتھ تے دے دتائی، ہتھ وچ ہتھ دا واہ، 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 واہ! مطلب دساں۔ واہ، واہ! ہتھ وچ ہتھ تے دے دتائی، ہتھ وچ ہتھ دا مطلب دساں تے اک تنکا نہیں جھلیا جاندا۔ کیا کہنے! اک تنکا نہیں جھلیا جاندا، نک وچ نتھ دا مطلب دساں۔ مطلب دساں۔ واہ، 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 واہ! اک تنکا نہیں جھلیا جاندا، نک وچ نتھ دا مطلب دساں۔ تے دل نے ات مچا دتی اے، دل نے ات مچا دتی اے، دل دی ات دا مطلب دساں۔ مطلب دساں۔ تے حکیم صاحب، شعر سننا کہ احمد بھائی۔ جی، بسم اللہ سر۔ کہ جس دی نکر پاٹی دسدی۔ ہاں۔ جس دی نکر پاٹی دسدی، کی اس خط دا مطلب دساں۔ واہ، واہ، واہ! جس دی نکر واہ، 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 واہ! پاٹی دسدی، واہ! کی اس خط دا مطلب۔ مطلب دساں۔ تے ہجرا جیکر ساہ آوے تے، ہجرا جیکر ساہ آوے تے، تیری ات دا مطلب۔ مطلب دساں۔ تے آخری شعر ہے کہ ماں کہندی ہے ستے خیراں۔ ہاں، ماں کہندی اے۔ ماں کہندی اے ستے خیراں۔ ستے خیراں، رب نوں ست دا مطلب دساں۔ آہا ہا ہا، واہ، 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 واہ! ماں کہندی اے واہ، واہ، واہ! ستے خیراں۔ واہ، واہ! ماں کہندی اے ستے خیراں، آہا، رب نوں ست دا مطلب۔ مطلب دساں۔ بہت شکریہ جی۔ تے اک غزل ہور جی، اس توں بعد جناب اجازت چاہواں گا۔ جی، جی۔ دو شعر جی، اس توں بعد غزل پیش کرنا جی کہ میرے ہتھوں مر جے، مینوں مار دوے۔ میرے ہتھوں مر جے، مینوں مار دوے، تے کیہڑا کیہڑے ویلے کیہڑا کینوں مار دوے۔ آہا۔ میرے ہتھوں مر جے، مینوں مار دوے، تے کیہڑے ویلے کیہڑا کینوں مار دوے۔ تے میرے دیس دی مقتل گاہ وچ مذہب توں۔ آہا ہا۔ میرے دیس دی مقتل گاہ وچ مذہب توں جیہڑا چاہوے جتھے جنوں مار دوے۔ واہ، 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 واہ! بہت خوب، بہت خوب! کیا میرے ہتھوں مر جے، مینوں مار دوے، تے کیہڑے ویلے کیہڑا کینوں مار دوے۔ تے میرے دیس دی مقتل گاہ وچ مذہب توں جیہڑا چاہوے جتھے جنوں مار دوے۔ بہت شکریہ۔ تے اک غزل دے کچھ اشعار جی کہ اکھیاں دے وچ آس دے دیوے بالن کولوں ڈر لگدا اے۔ ہاں۔ اکھیاں دے وچ آس دے دیوے بالن کولوں ڈر لگدا اے، تے ماواں نوں ہن چن جیہے پتر پالن کولوں ڈر لگدا اے۔ واہ، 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 واہ! اکھیاں دے وچ آس دے دیوے بالن کولوں ڈر لگدا اے، تے ماواں نوں ہن چن جیہے پتر پالن کولوں ڈر لگدا اے۔ تے امین صاحب، کہ بلدے دیوے چڑھدے سورج نال اساڈی بن نہیں آؤندی۔ ہاں۔ بلدے دیوے چڑھدے سورج نال اساڈی بن نہیں آؤندی، ہنیرے دے وسنیک ہاں، سانوں چانن کولوں ڈر لگدا۔ واہ، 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 واہ! بلدے دیوے چڑھدے سورج نال اساڈی بن نہیں آؤندی، ہنیرے دے وسنیک ہاں، سانوں چانن کولوں ڈر لگدا اے۔ تے پنجرے دے وچ ڈکیا پنچھی جس طرح ٹکراں مار رہیا اے۔ ہاں۔ پنجرے دے وچ ڈکیا پنچھی جس طرح ٹکراں مار رہیا اے، ہن تے سانوں دل دی ہر اک دھڑکن کولوں ڈر لگدا اے۔ واہ۔ ڈر لگدا اے۔ تے ایہہ وی سچ ہے احمد صاحب۔ جی، ایہہ وی سچ ہے، پیار دی بازی جتن لئی تے کھیڈی نہیں سی۔ آہا، واہ، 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 ایہہ وی سچ ہے۔ سچ ہے، پیار دی بازی جتن لئی تے کھیڈی نہیں سی۔ ایہہ وی سچ ہے، پیار دی بازی ہارن کولوں ڈر لگدا اے۔ واہ، واہ۔ ڈر لگدا اے۔ واہ، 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 واہ۔ واہ، واہ، واہ۔ ایہہ وی سچ ہے، پیار دی بازی جتن لئی تے کھیڈی نہیں سی۔ تے ایہہ وی سچ ہے، پیار دی بازی ہارن کولوں ڈر لگدا اے۔ تے آخری شعر ہے کہ میں منصور تے نہیں آں، فیر وی لوکاں سولی ٹنگ دینا اے۔ واہ۔ میں منصور تے نہیں آں، فیر وی لوکاں سولی ٹنگ دینا اے۔ سچ دے وچوں جھوٹی گل نتارن کولوں ڈر لگدا اے۔ واہ، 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 واہ۔ واہ۔ اکھیاں دے وچ آس دے دیوے بالن کولوں۔ واہ، واہ، بہت خوب، بہت خوب۔ ہن چن دے پتر پالن کولوں ڈر لگدا۔ واہ، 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 واہ۔